دنیا دے اندر جتنے عجیب کام ہوئے نا وہ سارے بنی اسرائیل یہودیاں وچ ہوئے. آپ فرماتے ہیں کہ انہاں دے ان عجیب واقعات نو بیان کر کے عبرت حاصل کرنا یہ بہت ضروری ہے. یعنی کہ آسمان تو پکے پکائے کھانے اترے، منو سلوہ اتریا تے بنی اسرائیل واسطے. بدلہ نے انہاں تے وَذَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ بدلہ نے سائے کیتے تے بنی اسرائیل تے. انہاں دا بچہ پیدا ہوندے تے کپڑے پہن کے پیدا ہوندے. جو جو بچہ وڈا ہوندا جاندا ہے نال کپڑے بھی وڈے ہوندے جاندے ہیں. نہ انہوں نے مکان بنانے دی ضرورت کیونکہ بدل سایہ کر دیتے. جدو چاند نے بارش نازل ہو جاتی ہے. پانی منگیا کہ اللہ نے فرمایا کہ موسیٰ کلیم علیہ السلام پتھر دے اتے اسا مارو. انہاں آکھا جی سانو 12 قبیلے نے 12 چشمے چاہیے نے تاکہ اسی پانی دی وجہ تو لڑیے نا. ایک بار ڈنڈا ماریا تے 12 چشمے جاری ہو گئے. یعنی کہ سارے عجیب کام بنی اسرائیل دی قوم واسطے اللہ نے فرما دیتے. ہن ایتھے اللہ نے فرمایا کہ اسا بنی اسرائیل کو وعدہ لیا عبادت میری کرے آجے اور ماں باپ نہ حسن سلوک کرو. آؤ نوجوانوں سکھنیاں والیو. اللہ دے نبی موسیٰ کلیم نے ایک دن عرض کی تھی یا اللہ ہر نبی دا جنت جو کوئی نہ کوئی ساتھی ہوئے گا. میرا جنہ جنتی ساتھی ہو میں نے دنیا دی بکھا دے. کونین دے بالی نے فرمایا جن نے محمد دا جنتی ساتھی بکھنا ہوئے فرمایا میرے عثمان غنی دی زیارت کر لوے. تسی نہیں بولے سبحان اللہ. ماشاءاللہ سجی قبلہ تشریف لے کے آئے میں خوش آمدید کہنا. سیدزادے آل رسول آجاون تے ماشاءاللہ بہاراں اور ہو جاندیاں نے روحانیت محفل دی اور ہو جاندی ہے فوراً. اللہ کریم آپ دا انہاں قبول فرمائے تے انہاں دے صدقے اللہ ساڈی بھی حاضری قبول فرمائے. نوجوانوں اللہ دے نبی موسیٰ کلیم نے عرض کی تھی میرا جنتی ساتھی وکھاؤ. حضور دا جنتی ساتھی عثمان غنی. انسان دا کڈا خوشبختی ہوندی ہے جدا گوانڈ چنگا ہوئے تے جدا گوانڈ ہی کملی والا ہوئے. بغداد دے وچ ایک کوٹھی دا مول پہ لگے تے کوٹھی پہ ویکھے پوچھا کنے دی؟ آکھیا 1 لکھ دینار دی. آکھیا اے کیوں؟ آکھیا اے دا گوانڈ یہودی ہے. تے دوسرے محلے کا ککھاں دی کلی بھی وکے تے او دا پوچھا مل کی ہے. آکھیا 2 لکھ دینار. آکھیا کوٹھی لکھ دی کلی 2 لکھ دی. آکھیا کوٹھی دا گوانڈ یہودی ہے کلی دا گوانڈ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ. گوانڈ چنگا ہے. گوانڈ چنگا ہوئے مکان خریدنا ہوئے لوگ کہنے پہلے پتہ کرو گوانڈ کیڑا ہے کدھر زندگی عذاب نہ بن جائے. اچھا گوانڈ ہوئے کڈا خوش بخت عثمان غنی ہو جدا گوانڈ جنت کملی والا ہوئے گا. میرے نبی نے فرمایا میرا جنتی ساتھی میرا عثمان غنی ہے. موسیٰ علیہ السلام نے عرض کی تھی میرا بھی جنتی ساتھی دکھاؤ. اللہ نے فرمایا کہ او فلاں گاؤں دے اندر ایک بازار ہے اس بازار چ ایک کسائی دی دکان ہے او گوشت بنان والا کسائی تہاڈا جنت دا ساتھی ہوے گا. اللہ دے نبی نو خیال آیا تے نبی او جڑا وکان عند اللہ وجیہا. نبی تے بڑے عظمتاں والے پر او دی واری آئی تے رب نے فرمایا وکان عند اللہ وجیہا. اللہ فرمایا او نبی ہے جڑا اللہ دی بارگاہ چ بڑا وجاہت والا نبی ہے بڑی عزت والا نبی ہے. او نبی جدے بارے رب قرآن چ فرمایا وکلم اللہ موسیٰ تکلیما. فرمایا جدے رب نے ڈائریکٹ گلاں کیتیاں حالاں ڈائریکٹ رب کسے نال گل نہیں کردا. اللہ نے فرمایا جے میں گل کسے نال کرنی ہوے تے 3 طریقے نے. فرمایا ما کان لبشر ان یکلمہ اللہ الا وحیا او من وراء حجاب او یرسل رسولا. 3 طریقے اللہ نے قرآن چ بیان کیتے کہ میں 3 طریقے نال کسی نہ گل کرنا. پہلا فرمایا وحی دے ذریعے یعنی جبریل یا کوئی بھی وحی. دوسرا طریقہ کیے فرمایا میں پردے دے پیچھے کلام کرنا کسی نال الا وحیا او من وراء حجاب یعنی حجاب چ رہ کے پردے چ رہ کے. اور تیسرا فرمایا او یرسل رسولا فرمایا کوئی رسول بھیج کے پیغمبر بھیج کے فرشتہ بھیج کے تے اللہ کسی نے اپنا گل کر دے. پر واہ موسیٰ کلیم تیری عظمت تو صدقے جاواں وکلم اللہ موسیٰ تکلیما. او جڑا رب نال ڈائریکٹ گلاں کرے ڈائریکٹ گلاں کرے اتنا عظمت والا نبی تے جنت چ ساتھی کون؟ کسائی. اللہ دے نبی نو خیال آیا میں ایڈا عظمت والا نبی میرا گوانڈ کوئی نبی نہیں کوئی ولی نہیں کسائی. آپ نو خیال آیا ہووے نا تے ویکھ کے نا او کسائی ذات دا کسائی تے عمل کڑے کردا ہے کہ رب نے نبی دا جنت چ ساتھ دیتا ہے. علامہ صفوری رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ حضرت موسیٰ پوچھان دے جب اس گاؤں دے بازار تے اس دکان تے گئے نا تے خیال آیا چھپ کے دیکھا عمل کی کر دے کیڑی نیکی کر دے. آپ نے دیکھا کہ وہ
جیڑا بغیر ہڈیاں دے گوشت ہے، جنہوں آج تسی بون لیس کہندے ہو کہ بون لیس جیڑا ہڈی تو بغیر گوشت ہوئے وہ زیادہ مہنگا وکدے، او جیڑا بغیر ہڈی دے گوشت ہے انہوں رکھدا جاندا ہے تے جیڑا ہڈیاں والا گوشت ہے انہوں بیچدا جاندا ہے۔ اللہ دے نبی نو خیال آیا ایک ہوئی دا عمل چنگا تے نہیں کہ ہڈی والا گوشت بیچدا ہے بغیر ہڈی والا رکھ لیندا ہے۔ اللہ دے نبی موسیٰ کلیم علیہ السلام فرماتے نے سارا دن ویکھدا رہیا کوئی عمل نظر ہی نہیں آیا، شام نو کسائی دکان بند کرن لگا نا تے اللہ دے نبی نو خیال آیا میں دے گھر نہ جاواں اے دے گھر چ عمل ویکھاں اور ایک گھر چ کوئی نیکی کردا ہوئے، رات مصلی تے گزاردا ہوئے، کوئی تہجد گزار ہوئے، نمازی ہوئے، میں دیکھا گھر چ کی کر دے۔ وہ دکان بند کر رہا تے آپ نے فرمایا کہ میں مسافر ہاں، میں تیرے گھر آج مہمان بن کے رہنا چاہنا۔ انہیں رب دے نبی دا چہرہ ویکھیا نا جدوں، یاد رکھیو نبی وچ عیب نہیں ہوندا تے جدے چ عیب ہوے او نبی نہیں ہوندا، نبی وچ عیب نہیں ہوندا تے جدے وچ کونسل صاحب عیب ہوے او نبی نہیں ہوندا۔ مرزیاں نے انہوں نبی بنا کے لے آندا او جڑا اکھوں ہی کانا سی، رنگ دا ہی کالا، کوجا، منہ نہ متھا تے جن پاڑوں لتھا تے ریشاں کردہ میرے نبی دیاں۔ یاد رکھو نبی چ عیب نہیں ہوندا، جدے چ عیب ہوئے وہ نبی نہیں ہوندا۔ اللہ دے نبی موسیٰ کلیم بڑے سونے نبی سن، حسن اللہ نے بڑا عطا کیتا سی۔ انہیں جدو حضرت موسیٰ کلیم دا چہرہ ویکھیا تے انہیں آکھا ایڈا سونا پرونا میرے گھر آجے منوں کی چاہی دے حضور آؤ نا۔ وہ لے کے گھر گیا، انہیں جدو گھر گیا تے کسائی نے وہ جڑا سارا دن گوشت جمع کردہ رہا نا، وہ جا کے اپنی بیوی نو نہیں دیتا، انہوں آپ دھونا شروع کر دیتا، نال آٹا گن دے تے نال سالن پہ پکا دے۔ اللہ دے نبی فرماتے نے میں ویکھدا رہیا نہ یہ بیوی نو ملیا ہے نہ بچیاں نو ملیا ہے، دیوار دے نال ایک جھولا ایک پھیلا پہ لٹک دے، انہوں اتاریا تے اودے چوں ایک مائی نکلی، وڈیری جی مائی جھولے چ رکھ کے گیا سی، انہوں نکال کے تے لٹایا۔ مائی دا وجود کہندے نے اس طرح نرم ہو چکا جی میں چڑیا ہوندی ہے، یعنی کہ اتنی ضعیف تے بزرگ مائی ہو گئی، اتنی نحیف تے کمزور ہو گئی۔ انہیں اس مائی نو چار پائی تے لٹا کے اس سالن بنایا، آپ روٹی پکائی، روٹی پکا کے اس سالن دے وچ جڑا گوشت والا سالن بنایا او دے شور وچ بھگو کے نرم کیتی، پیالہ بھر کے مائی دے قریب آیا، روٹی پہلے ہی نرم ہے پر مائی اتنی کمزور ہے کہ وہ بھی نہیں کھا سکتی، انہیں روٹی پہلے اپنے منہ چ ڈالی، انہوں نرم کیتا، نرم کر کے تے مائی دے منہ چ ڈال دے۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماندے میں او دا عمل ویکھدا رہیا، اچانک تھوڑی دیر دے بعد مائی دے لب ہلے تے مائی دے لباں چوں آواز آئی بیٹا پانی پلا۔ آپ فرماندے نے او نوجوان کسائی پانی لین گیا تے میں ویکھیا مائی دے لب پہ ہلدے نے۔ اللہ دے نبی موسیٰ کلیم فرماندے نے میں اٹھ کے مائی دے قریب چلا گیا، اللہ دے نبی موسیٰ فرماندے نے میں ویکھیا مائی نے عرض کیتی یا اللہ میں اپنے پتر دے بڑی راضی ہاں، عرض کیتی یا اللہ ساری زندگی میرا پتر میری خدمتاں کردا رہیا، عرض کر دیا نیلی چھت دیا مالکہ میں دعا دینی آؤں میرے پتر نو قیامت نو جنت موسیٰ دا ساتھی بناو دیویں۔ اللہ دے نبی موسیٰ نے فرمایا مائی جی میں اللہ دا نبی موسیٰ کلیم اللہ نے میں نو بھیجی ہے، تو آڈیاں دعاواں قبول ہو گئیاں نے، تو آڈا پتر قیامت نو جنت میرا ساتھی بنے گا۔ مائی نے نگاہ اٹھی رب دے نبی دا چہرہ ویکھے آؤ، مائی نے موسیٰ دا کلمہ پڑھیا تو دی روح پرواز کر گئی، ادھر مائی فوت ہو گئی، ادھر پتر پانی لے کے آ گیا، انہیں ماں دے لباں دے نال پیالہ لگایا پر ماں فوت ہو گئی، وہ اپنی ماں دے سینے تے لیٹ کے رون لگے پہ آؤ، بڑی دیر رون تو بعد اٹھ کے کہنے لگا انہیں والے آؤ تو کدھرے رب دا نبی موسیٰ آتے نہیں، فرمایا تینوں کی میں پتہ چلے آؤ، کہنے لگا بچپن جو بے خدا یا رہے آؤ میری ماں دعا ماں کر دی سی اللہ مینوں اس ویلے تک موت نہ دیویں جب تک میں رب دے نبی موسیٰ دا چہرہ نہ بے خلما، آج میری ماں تینوں بے کے مر گئی لگتا تو موسیٰ نبی ہیں۔ اللہ دے نبی پھڑ کے انہوں سینے نہ لایا، فرمایا میں رب دا نبی موسیٰ کلیم اللہ دا پیغام لے کے آیا، تو جنت میرا ساتھی ہوئے گا، فرمایا اس میں تیرے عمل ویکھنے آیا سا اور سارا دن تے رات ویکھ کے پتہ چلے اور تے عمل کوئی نہیں کہ ماں دیاں دعاواں نے جڑیاں تینوں کھج کھج جنت چلی جاندیاں۔ نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ حیدری۔ ادھر لو ادھر سے ادھر
ادھر بسم اللہ. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. ماشاءاللہ جی. آل رسول، نسل رسول، خون بطول، پیر طریقت رابر شریعت حضرت صاحبزادہ پیر سید طارق حسین شاہ صاحب شیرازی زیب و زینت آستان علیہ جوڑی شریف تشریف لے کے آئے. میں آپ نے خوش آمدید کرنا. سید تے ایک نہیں مان ہوتا تے دو دو نے ماشاءاللہ. اتنے تو دو ہو گئے ماشاءاللہ. اللہ اچھا یہ بھی سید نے، یہ بھی سید نے. یہ مطلب پھر تے آج سیدہ دی بہار آئی ہے ماشاءاللہ جی. شکر الحمدللہ. خوش بخت ہو کہ تواڈے گاؤں کے اندر اتنے سادات کرام تشریف لے کے آئے نے. نبی پاک دا خون، ایک صحابی نے حضور دا خون پی لیا. حضرت مالک بن سنان انہوں دا نام ہے. انہوں نے حضور دا خون پی لیا. حضرت عبداللہ بن زبیر حضور دے صحابی نے، حضور دے پھپھو دے بیٹے نے، انہوں نے بھی ایک دن حضور دا خون پی لیا. وہ جس دن شہید ہوئے انہوں نے منہ وچوں اس دن بھی مشک دی خوشبو آندی سی. تے حضور نے فرمایا جنہیں جنتی ویکھنا ہوئے مالک بن سنان نو ویکھ لے. کیوں؟ ایدیاں رگاں چ محمد دا خون ٹر گیا ہے، ایدے تے دوزخ حرام ہو گئی ہے. وہ جدے وچ خون ٹر جے وہ جنتی ہے، تے جڑے ہون ہی خون. اعلیٰ حضرت فرماتے ہیں خون خیر الرسول سے ہے جن کا خمیر، ان کی بے لوث طینت پہ لاکھوں سلام. یہ ہے نہیں خون رسول جنہ دے وجود دی تربیت تے جنہ دے وجود دی اللہ رب العزت نے پرورشی خون مصطفیٰ نال کیتی ہوئے. تو اسی خوشبخت کہ سانو سادات کرام دی زیارت نصیب ہوئی. نوجوانوں ایک پیغام میں اے دیتا ہے کہ انہیں آکھیا جی اے ماں دیاں دعاواں نے. موسیٰ کلیم نے فرمایا ماں دیاں دعاواں نے جڑیاں تینوں کھچ کھچ جنت چلے جاندیاں نے تے رب دے نبی دا ساتھی بنے گا. میں دا ترجمہ جے کریا کرنا وا عظمتاں کی سناواں ماں دیاں، عظمتاں کی سناواں. پڑھو یا نہ پڑھو مرضی تواڈی ہے، پر میرا دل کردا تسی میرے نال رل کے پڑھو. جنہوں اپنی ماں نال اس ویلے سن کے پیار آ رہا ہے نا کہ میں جا کے ماں دے قدم چ ملواں، وہ رل کے میرے نال پڑھے. تو سارے مل کے پڑھیے عظمتاں کی سناواں ماں دیاں، عظمتاں کی سناواں ماں دیاں. تار دیندیاں نے دعاواں ماں دیاں، اور رو پے پیارے نبی مصطفیٰ یاد جد آیاں وفاواں ماں دیاں. یاد جد آیاں وفاواں. چیز دے مطالعے دے مطابق میں اگر کتاباں دے حوالے نہ عرض کراں تے میں آج تک زندگی چ جتنا بھی دی توفیق نہ مطالعہ کیتا ہے، اور میں اپنے 24 سالہ دور خطابت نو جے ویکھا میں دنیا دا ہر خطہ پھرے. نوجوانوں سخنیاں والیوں میں کسی بھی عظمت والے بندے کول جدوں بیٹھا نا انہوں نے علیحدہ کر کے پوچھا کہ مقام کتھوں لیا، تے انہیں میں نے ایک جملہ ضرور بولیا کہ آسی صاحب یا تو انہیں آکھا میری ماں دی دعائے، یا انہیں میں نے آکھا میرے ابو دی دعائے، یا انہیں میں نے آکھا جی میرے مرشد دی دعائے. شاہ جی قبلہ میں جس بھی عظمت والے بندے نو وکھے نا انہیں ضرور جملہ بولیا یا ماں باپ دی دعا یا مرشد دی دعائے. انسان عظمت دے اودو پہنچ دے جدو او دی ماں یا او دے باپ دی دعا ہو جائے. یاد رکھو آج جڑے نوجوان آ کے کہتے نا اسی صاحب تعویذ لکھ دیو، دم کر دیو، کو وظیفہ دیو، میرا کام نہیں بندا. کدے ابھی وظیفہ آدم آ کے ویکھنا کہ شام نو امی کول یا ابو کول بیٹھ کے آکھیا کرو جی میرا اے فلانا کام اے جڑا نہیں ہو رہا تے دعا کرو بلا. تے جے دنیا تے ٹر گئے ہون تے قبر تے جا کے بھی آکھے نا یقین کرو قبر چ بھی تیرے واسطے رحمت نے کہ تو قبر تے بھی ٹر جا میں تیرے صغیرہ گناہ معاف ہو جاندے نے. یعنی ماپے صرف زندہ ہی رہن تے او رحمت نہیں، قبر چ بھی ٹر جاواں تے رحمت نے. کدے اپنی امی تے ابو کولو دعا کرا کے تے ویکھ، پھر ویکھ تیرے جڑے بڑے اڑے کام نے نا کہ میں نکل دے نے. انسان اپنے بل بوتے تے اس مقام تے نہیں پہنچدا. انسان مسلح تے گزاریاں راتاں بھی اس مقام تے نہیں پہنچاندیاں جڑیاں ایک ماں تے باپ دیاں دعاواں پہنچا دیندیاں نے. جوانوں اس نوجوان بچی دی شادی ہوئی تو نے عرض کی یا اللہ پتر دے دے. ایسی کملی والے دی دیوانی کہ کہنے لگی یا اللہ پتر دے گا تے نا او دا محمد ہی رکھاں گی تے تیرے محمد دین دا عالم بناواں گی.
اللہ بڑا سونا جا پتر عطا کر دیتا ماں نے دا نام محمد رکھیا ہن ماں اس خیال کہ پتر جوان ہوئے گا تینوں عالم دین بناوا گی وہ ماما اجدیاں ماما ورگیاں نہیں سن نا انہوں نے پتہ ہوندا سی کہ پتر عالم دین بنیا تے بادشاہاں نے بھی یہ ہاتھ چومنے نے انہاں ماما دا چاہ ہوندا سی پتر نوں عالم بنائیے اج تے عالم دی قدر ہی گھٹا دیتی نا امام مسجد تے خطیب دی تے عزت ہی ہونا نہ رہی آج مولوی کہہ کے پکارے جاندہ ملہ کہہ کے پکارے جاندہ مولوی نو فیس بک تے پریشان کیتا جاندہ کیوں تاکہ کوئی اپنے پتر نو مولوی نہ بناوے اے یہودی دی سازش ہے اے حنود دی سازش ہے اے سارے دی سازش ہے اسلام دے خلاف کہ اے پتر نو مولوی نہ کدرے بناون مولوی دی عزت گھٹا دیو پر او زمانہ او سی کہ بادشاہ بھی مولوی دی جتی نو ہاتھ لگاون اور ترس دے سن ماں نو خیال آیا میں پتر نو عالم دین بناواں پر پتر جدو ٹرن پھرن دے قابل ہویا تے ماں نے دیکھا کہ پتر ٹھکراں کھا کھا کے ڈگ دے غور کیتا ہے ڈگ دا کیوں ہے ماں دا کلیجہ نکل گیا کیونکہ پتر پیدائشی طور تے نبینہ پیدا ہویا اکھیاں تے ہیں پر نور کوئی نہیں نوجوانوں ماں نے مصلی بچھا کے عرض کی تھی سجدے دے اندر کہنے لگی ربا میں ایمیں دا نہیں سی منگیا میں تے منگیا سی پتر دینے گا نبی دے دین دیالی بناواں گی اے اکھا تو نبی نہ اکھا چ نور کوئی نہیں ساری دن رنگی ٹھکرا کھا کے ڈگدا رہے گا سجدے تے کہن لگی اللہ تینوں تیرے محمد نور دا واسطہ ہی میرے محمد دی اکھاں دا نور دے دے روندیاں روندیاں ماں دی اکھ لگ گئی ایک بڑے راجا بابا خواب دے اندر آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دی اکھاں دا نور دے دیتا ہی ماں نے اٹھ کے بیکیا پتر دی اکھاں دا نور واپس آ گیا اوہی بچہ ہے جنہوں نبی دی 6 لکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی دنیا امام بخاری کہندی ہے جاؤ جا کے امام بخاری دی قبر تے بھی پوچھ لو امام بخاری اے امام الائمہ اے امام المحدثین یہ مقام کتھوں لیا تے قبر چو اج بھی آواز آوے گی پلا ہوئے میری ماں دا پلا ہوئے میری ماں دا پاویں فرید ہوئے پاویں امام بخاری ہوئے پیچھے دعاواں بھائی سارے بولو پیچھے دعاواں ماں دیاں ماں تی تو وہ دعاوے جنوں نبی بھی ماما کو دعاواں کرا دے یہ ماں او ہستی ہے جدی گود چو کتب تے عبدال تے ولی تے نبی سارے ہی پلے نے ماں ایک ایسی ہستی نبی کریم رو پہ صحابہ نے پوچھا کیوں رو رہے ہو فرمایا امی یاد آ رہی ہے ماں یاد آ رہی یعنی نبی پاک نو بھی ماں دی یاست آوے رحمت للعالمین نے پر یاد ماں آ رہی فرمایا میرا دل کردہ او میرے حجرے چ میری آمینہ ماں بیٹھی ہوئے میں عشاء دی نماز مسلح تے پڑھ دا ہوں فاتحہ بھی پڑھ لواں تے امی دی آواز آوے محمد میری گل سن جا فرمایا میں محمد دا جی کردہ میری امی دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آؤں ماں ایک ایسی ہستی ہے نوجوانوں جدو آئی نا ماں دی باری تے میری نبی نے ماں دے قدمت تھلے جنت رکھ دیتی اے تو ہاڑے بچو کسی بندے دا لاہور بیریا ٹاؤن چ 10 مرلے دا پلاٹ ہوئے نا وہ بندہ کروڑ پتی ہوندہ ہے لوگ کہندے نہیں کروڑاں پتی ہے کیونکہ دیکھو 10 مرلے دا پلاٹ بیریا ٹاؤن چ 10 مرلے دے پلاٹ دا مالک نہیں مان او مائی کنی امیر ہو جدے قدمہ تھلے ساری جنت ہے جنت دا تے 1 انچ ٹکڑا رب دی پوری زمین تے آسمان تے پوری کائنات نالو افضل ہے 1 انچ دا ٹکڑا تے جڑے قدمہ تھلے ساری جنت ہوئے او مائی کنی امیر ہے اور کدے غور کیتا جو سکھنیاں والے ہو او مائی جدے قدمہ تھلے ساری جنت ہے او مائی ساری زندگی کپڑے ساڑے ابو دے دوے جتی ساڑے ابو دی پالش کرے کپڑے ابو ساڑے دے پریس کرے روٹی ساڑے ابو دی پکاوے ابو دے قدم بھی دباوے تے ناز بھی کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہاں میں نو سچی دسیو ایڈی امیر مائی جڑے بابے دی خدمت کر دیئے وہ بابے دی کنی کشان ہوئے گی وہ جدی ماں بھی نوکری کرے وہ بابا کیڑی عظمت والا ہے بھائی اچھا بولو سبحان اللہ وہ باپ کتنی عظمت والا جدی ماں بھی نوکریاں کرے یاد رکھے اولاد دی جنت ماں کھلے پر ماں دی جنت باپ کھلے یہ عورت اپنے شوہر دی نہ شکری ہو جائے تے سدھی دوزخ پتہ چلے اولاد دی جنت ماں کھلے ماں دی جنت باپ کھلے
تو جتھے اپنی جنت دا ادب کر دیو نال اپنی جنت دی جنت دا بھی ادب کریا کرو، انہاں دا بھی ادب کرو۔ اپنے ماں تے اپنے باپ دے سویرے اٹھ کے ہاتھ تے قدماں دا بوسا لائے، جس زمانے چ اس دن تیری کانڈ کوئی نہ لا سکے گا۔ تے جے انہاں دی قدر پوچھنی تے جا کسے اس کول پوچھ جدے ٹر گئے نے، جدے ٹر گئے۔ میں اکثر جملہ بولنا، اے عید وڈی گزری نا، تساں سکھنیاں وچ ویکھیا ہوے گا سارے پنڈ والے نویں کپڑے پا کے خوشیاں مناندے ہون گے، پر جنہاں دے ماں پے ٹر گئے نا، وہ عید دی نماز پڑھ کے گھر نہیں گئے ہون گے، وہ عید پڑھ کے سدھے قبرستان گئے ہون گے۔ لوگ پنڈ وچ نویں کپڑے پا کے خوشیاں پہ بناندے سن، تے قبرستان دا کہ عید والے دن چکر لگاویں، کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندا ہوئے گا تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا ہوئے گا۔ ماں پہ ٹر جاواں تے عیداں بھی عیداں نہیں لگدیاں، نہ عیداں خوشیاں دیندیاں جدوں ماں پہ ٹر جاوے۔ انہاں دی جندیاں جندیاں قدر کر لو، اے ٹر جاواں تے پیچھے حسرتاں ہی باقی رہ جاندیاں جی۔ یہ میں تانوں ایک عظمت والا گنا کے دساں، یہ اجازت دیو تے تھوڑے جے گنا کے نہ دساں میں۔ بے مرشد چپ روے، جدا مرشد علی ہے او بندہ بولے سبحان اللہ۔ میں چپ کر کے بھی تقریر کلا بھی کر جاواں گا، تقریر پھر بھی ہو جانی ہے، پر اے جڑے کیمرے لگے نے مینوں پھسا دیندے نے، کہ پوری دنیا تانوں ویکھ لینا تو نہ کہنا ساڈے کول نہیں سبحان اللہ کرا جاندے ہو تے اپنے گوانڈی تواڈے کول بول دے ہی نہیں۔ میں اس واسطے کہہ رہا کہ ذرا مینوں کوئی لامہ نہ دے، اس واسطے اونچا بولو سبحان اللہ۔ عظمت والا جیڑا بھی ویکھ لو، اے تسی دربار تے بیٹھے ہو نا، ایتھے ہر محفل وچ برسا بھی نعرہ لگدا ہے، اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید۔ اللہ اور کراز کرو نا تے جنی جنوبی پنجاب دی پٹی ہے، ہر محفل وچ آئی نعرہ ہے اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید۔ بھائی زمانے چ اینے ولی نے نعرے فرید دے کیوں لگدے نے؟ اینے ولی نے نعرے فرید دے کیوں لگدے نے؟ جاؤ جا کے آج بھی پاک پتن بابے فرید کو لو پوچھو بابا اے تیرے نعرے کیوں اتنے لگ دینے؟ تے آج بھی قبر جو آواز آوے گی بھلا ہوئے میری ماں دا، بھلا ہوئے میری ماں دا۔ او ماں جن نے بچپن چاکھیا فریدہ پتر نماز پڑھیا کر، عرض کی تھی امی نماز پڑھیے کی میرے دائے؟ ماں نو پتہ سے انہوں شکر پسند ہے، امی نے آکھیا پتر نماز پڑھیے رب شکر دے دائے۔ اذان دی آواز آئی تے آکھیا امی نماز پڑھیے، امی نے فرما تو وضو کرتے میں مسلح بچھاواں۔ او بڑی سیانی ماں انہیں شکر دی پوڑی بنا کے نا تے مسلح دے نیچے رکھ دیتی، نماز پڑھ کے تے سلام پھیریا تے عرض کی تھی امی شکر تے نہیں میری؟ امی نے فرمایا پتر جدو نماز پڑھیے کر مسلح دے نیچے رکھ جاندے نے۔ مسلح اٹھایا پوری نکلی شکر کھاتی لطف آیا، اگلی اذان ہوئی تے پھر آکھیا امی نماز پڑھیے، امی فرما تو وضو کر میں مسلح بچھاواں، پوری بنا کے پھر نیچے رکھی۔ اس ماں دیاں عظمتاں نو سلام جنہیں شکر دیاں پوڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا لیا۔ ویلا گزردا جا رہا، نمازی بن گئے نا، پکے نمازی۔ ساڑھے اگو کی دیکھ بہت بڑے سیدزادے گزرے، حضرت پیر سید ضمیر الحسن شاہ صاحب رحمۃ اللہ علیہ۔ میں شاہ جی بچپن چک واری انہوں کو بیٹھا تے آپ نے ایک جملہ فرمایا مینوں اج تک یاد ہے۔ آپ فرماتے نے مینوں پہ کہنے لگے ادو کہندے نے حافظ جی ساڈے دور چ مسجداں کچیاں ہوندیاں سن، نمازی پکے ہوندے سن، ہن مسجداں پکیاں ہو گئیاں تے نمازی کچے ہو گئے نے۔ یار ادو مسجداں کچیاں پر نمازی بڑے پکے ہوندے سن، پکے نمازی بابا فرید بن گئے نا۔ آپ ایک دن باہر کھیل کے آئے تھے، آپ ہی مصلی بچھا کے نماز پڑھنے لگے۔ امی وے کے فرمایا بے فرید پتر وضو تے کر لے، آکھیا امی وضو باہر کر کے آیا، اینا کیا کہ نیت کر لی۔ ادھر بابا فرید نے مصلی بچھایا، ادھر ماں نے بھی مصلی بچھا لیا۔ اما رو کے کہنے لگی اللہ آج ماں دی عزت رہ جائے، آج جائے شکر نہ ملی میرے فرید دل ٹوٹ جائے گا۔ عرض کی تھی یا اللہ کدھر فرید بے نمازی نہ ہو جائے، آج شکر نہ ملی میری لاج رکھ لینی۔ عرض کی تھی ربا تو یوں ماں دی لاج رکھنی۔ ادھر فرید نے نماز پڑھ کے مصلی چکیا، نیچے دریا شکر دا پیا چلدا ہے۔ عرض کی تھی اماں جی آگئی ہے، اماں نے بے کے پھڑ کے سینے لا لیا کہ اماں کہنے لگی فریدہ اگے میں رکھ دی رہی ہوں آج نہ رکھی۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، تاجدار چورہ شریف۔ اگے میں رکھ دی ساں جو سائیاں آپ رکھیے، پامیں ہوئے فرید پیچھے دعاواں، سارے بولو پیچھے دعاواں، بھائی انجنی پیچھے دعاواں ماں دیاں، پیچھے دعاواں ماں دیاں پامیں فرید ہوئے۔ اور سنا دے ماں بخارا شہر دے اندر نوجوان بچی دی شادی ہوئی، بھائی صاحب کونسل ساجی قبلہ
ساڈے کونسلر صاحب کتنے گئے کتنے نے ماشاءاللہ جی اللہ تعالیٰ تانوں ہور عزت نال نوازے جی نوجوانوں بخارا شہر دے اندر ایک نوجوان بچی دی شادی ہوئی تو نے دعا کی اللہ مینوں پتر دے دے آج جڑے بیٹھے ہو نا نوجوان تانوں نہیں پتا تیری پیدائش تو پہلے تیری ماں نے تیرے واسطے کنیاں دعاواں منگیاں سن وہ کنے درباراں تے گئی سی انہیں کنے کو وظیفے پڑے سن کہ مینوں پتر دے دے تیرے آمد تو پہلے بھی ماں تینوں ہی منگ دی رہی ہے تینوں تے یاد ہی نہیں تینوں تے پتہ ہی نہیں تیری ماں نے تیرے واسطے کنیاں کو راتاں جاگی تینوں نہیں پتا تیرے باپ نے تیرے پیچھے جوانی کی میں برباد کی تھی او عرب دی گرمی چا سعودی عرب دی 12ویں 14ویں منزل تے جا کے جڑا بابا دہاڑی لگاندا ہے نا وہ اس واسطے دہاڑی لگاندا ہے کہ میں تے گرمی چ دہاڑی لگا لواں پر پاکستان چ جڑا میرا پتر میٹرک دے پیپر پیا دیندا ہے نا وہ اے سی والے کمرے چ بیٹھ کے پڑھے میرے پتر نو کدھر گرمی نہ لگے تے پتر جوان ہو کے پوچھدا ابو جی تساں میرے لئے کیتا کی تساں میرے لئے کیتا ہے وہ جھلیا ہور کی کرے باپ نے پوری جوانی تیرے نامے لا دی تھی تو اجے پوچھنا ابو جی کیتا کی ہے انہیں اپنی ساری جوانی جڑی جوانی تو پہ بیخنا تیرے باپ نے بھی ہڈائی سی پر انہیں اپنے واسطے نہیں تیرے واسطے ہڈا دیتی انہیں ساری جوانی تیرے نام لا کے اپنی جوانی برباد کر دیتی وہ اپنا سوٹ نہیں سی خریدا تیرا خرید کے لکے آدھا سی میری ملت دینا جوانوں امی قدر حضرات قرآن مجید دے اندر اللہ نے اس موضوع بیان بار بار بیان فرمایا میں جڑی آیت مبارکہ سورہ بنی اسرائیل دی پڑھنے دا شرف حاصل کیتا اس آیت مبارکہ دی اس جز اور حصے دے اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ فرمایا میں تہاڈا پالن ہار میں تہاڈا رب میں تہاڈا پروردگار تسانو حکمن وصیت کرنا کہ جدو بھی عبادت کریا جے میری ہی کریا جے اور میری عبادت کے بعد جڑے سارے تو اہم کم کرنا ہے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں اور اپنے باپ تے احسان کرو اولاد اپنے ماں باپ تے کس طرح احسان کر سکتی ہے کیا اولاد اپنے ماں باپ تے کوئی احسان ہے شام نو بیٹا کم تو آکے تے اپنے باپ دے قدم دباوے تے کیا وہ پتر اپنے باپ نو کہہ سکتا کہ ابو جی میں تہاڈے تے احسان پہ کرنا اللہ نہ کرے ماں بیمار ہو جائے اولاد اپنے ماں دی علاج معالجہ کرا کے کہے کہ امی جی اساں تہاڈے تے احسان کیتا ہے ہرگز ایسا نہیں ہوتا پھر وہ کیڑا احسان ہے جڑا رب ماں باپ واسطے تقاضا کر رہے تے رب فرما رہے اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو کیا اولاد اپنے ماں باپ تے کوئی احسان ہو سکتا ہے گرامی قدر حضرات ایک نوجوان اپنے کندھیاں تے کمائی وڈیری بٹھا کے کعبے دا طواف کرا رہا اس نوجوانوں کسے دسیا کہ آ جڑے بابا جی تیرنا طواف کعبہ کر رہے حضور علیہ السلام دے صحابی حبر الامہ اس امت دے سب تو بڑے عالم اور قرآن مجید دے پہلے مفسر ترجمان القرآن حضرت عبداللہ بن عباس نے انہوں خیال آیا کہ میں انہوں کو مسئلہ نہ پوچھ لواں اتنے عظیم صحابی رسول نے انہیں عرض کی تھی لجپال آ جڑی کندھے انتے مائی بیٹھی اے میری ماں ہے میرا گھر مکے تو 6 میل دور ہے آج میں گھر گیا تو میری ماں نے فرمایا کہ بیٹا میرا دل کر دے میں کعبے دا طواف کر کے آواں تو میں اپنی ماں نو کندھے انتے بٹھا کے عرب دے انہاں گرم پتھراں تے 6 میل چل کے آیا کہ جنہاں گرم پتھراں تے اگر گوشت دا ٹکڑا رکھیا جاوے تو وہ بھی کباب بن جائے اتنے گرم پتھراں تے چل کے ماں نو کندھے انتے اٹھا کے آیا تو اپنی ماں نو طواف کعبہ کروا رہے ہیں تو کیا میں اپنی ماں دا اج حق ادا نہیں کر دیتا آج میں اپنی ماں دے حقوق سارے ادا نہیں کر دیتے میں اپنی ماں تے احسان نہیں کر دیتا آپ نے ارشاد فرمایا بیٹا کیا تو ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں انہیں عرض کی تھی جی حضور میں ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں تو حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما نے فرمایا بیٹا سن فرمایا تینوں جنم دے لگے ہیں جڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سننا انہاں جھٹکیاں جو اجے ایک جھٹکے دا بدلہ بھی ادا نہیں ہویا فرمایا تیری ماں نے بچپن جڑا تینوں دودھ پلایا سی نا اس دودھ پلاون دی ایک چسکی تے ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا تو ماں دے حق تے ادا ہی کوئی نہیں کر سکدا باپ دے حق تے ادا کر ہی کوئی نہیں سکدا پھر انہاں تے احسان کون کرے اصل معاملہ ایوے کہ اللہ نے قرآن مجید وچ فرمایا حل جزاء الاحسان الا الاحسان اللہ فرماتا احسان دا بدلہ صرف احسان ہے عربی دے اندر کہندے نے کہ الانسان عبد الاحسان انسان احسان دا غلام ہوندا ہے یعنی کوئی کسی تے احسان کرے ہووے بندہ نسلی تے
اپنی اولاداں نو دس کے جاندا ہے کہ فلاں بندے دا میرے تے احسان ہے او دا بھلا کرے آجے انسان ہوتے اللہ تے رسول تو بعد سب تو زیادہ احسان یا تو دی ماں دینے تے یا باپ دینے اللہ فرماندا جڑے بچپن چو تیری ماں تے باپ نے تیرے تے احسان کیتے ان احسانات تے بدلے ہن تو بھی انہاں تے احسان کریا کر انسان کتنے بھی اپنے ماں باپ دے نال حسن سلوک کر لوے کتنے احسان بھی کرے اولاد اپنے ماں پیاں تے کوئی احسان نہیں کیونکہ اجے اولاد اپنے ماں باپ دے احساناں دے بدلے پہ ادا کر دیے نہ انہاں دے احساناں دے بدلے ادا ہونے تے نہ اولاد اپنے ماں باپ تے کوئی احسان ہونا اس واسطے فرمایا احسان کری جا تے بھول جا کیونکہ تو اجے ماں باپ دے احساناں دے بدلے بھی ادا نہیں کر سکیا ساری زندگی خدمت تے ادب کرو باپ دے پسینے دے قطرے دا بدلہ ادا نہیں ہو سکدا مان ایک رات جڑی اپنی اولاد دی جاگ لوے او دا بھی بدلہ ادا نہیں کر سکدی قرآن مجید دے اندر اللہ نے بار بار اس موضوع بیان فرمایا چند آیات پڑھو اگے ماں باپ دا ذکر آ جاندا ہے چند رکوع پڑھو اگے پھر ماں باپ دا ذکر آ جاندا ہے اللہ بار بار کیوں ماں باپ دا قرآن چ ذکر فرما رہے ہیں کہ اپنی عبادت دے بعد ذکر کردا ہے کہ عبادت کر کے کدھر بھلے کھچ نہ پے جائیں کہ میں بڑا شب گزاراں میں بڑا نمازی ہاں میں بڑا تہجد گزاراں میں بڑا حاجی ہاں میں بڑا سخی ہاں ہن مینوں اورے ماں پے دے ادب دی لوڑ نہیں فرمایا میں عبادت دے نال ماں باپ دا ذکر اس واسطے کر رہا ہاں کہ رات ساری جاگ کے یہ سویرے ماں نو جھڑک مار دیتی نا تے ابو نو اکھیاں کٹ کے ویکھ لیا تے تیری رات دا جگراتا قبول کوئی نہیں ہاں سویرے اٹھ کے ماں دے قدم تے باپ دے ہاتھ چوم تیری رات ستیاں بھی گزر گئی ہو سکتا رب تیری رات عبادت چ شمار کر لوے پہلے انہاں تے احسان کر عبادت دے بعد فرائض دے بعد پہلے اپنے ماں باپ دا حق ادا کرو سنیے قرآن اللہ قرآن مجید چ کتھے کتھے ماں باپ دا کیویں کیویں ذکر کردا ہے میں جلدی جلدی دو چار باتاں سنانیاں نے انہیں کو اونچی سبحان اللہ سارے فرماؤ کہ مدینے تک آواز چلی جاوے میں نے پتہ ہے سخنیاں والے تھے جڑے میرے گوانڈی پنڈ نے تھوڑے تھوڑے جنہیں میرے ارد گرد رہندے نے انہاں نوں سبحان اللہ کہن دی عادت ذرا تھوڑی ہے کیونکہ محفلاں ذرا تھوڑیاں تے تسی جاندے ہو نا رات تسا سو کے صبح کماں تے جانا ہوندا ہے تو جڑے محفلاں تے اوندے جاندے نے انہاں نوں پتہ ہے کہ بھائی کیویں سبحان اللہ کہدی ہے مینوں بھی 2-4 سال ہو گئے نے تہاڈی زیارت کرنا ہونا تو انہاں دا بھلا ہوے کہ مینوں بلا لیندے نے تے مینوں تہاڈی زیارت ہو جاندی ہے تو مینوں سبحان اللہ سکھاندیاں بھی تانوں 2-4 سال ہو گئے نے کول تھوڑی بہت اجازت آئی ہوے کہ نا کوئی جو ماشاءاللہ قاسم صاحب نے سبحان اللہ لے لی ہوے گی تہاڈے کولوں کچھ ماشاءاللہ دیگر ثنا خان لے لین گے جڑی کو بچ جے او مینوں دے دے میں لاہور نال لے جاواں ایک کوشش اور کرو بلا سبحان اللہ کیا ہوندی ہاتھ چوک کے بولو مینوں پتہ لگے جوندے جاگ دے چ بیٹھا ہوئے یا اللہ جڑا اونچا جو سبحان اللہ فرمائے وہ اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہن جڑا اس تو اونچا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے تیرا کھی جاندا جڑا اس تو اونچا بولے اونی دیر نیند نہ آوے جب تک کملی والے تے درود و سلام نہ پڑھ لیا کرے اللہ نے رضا فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ یہ میں قرآن پاک دے مختلف مقامات 4 آیتاں پڑھیاں ان 4 آیات چ اللہ نے اپنے ذکر دے فوراً بعد ماں باپ دا ذکر فرمایا اور فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اور چوتھی آیت چ فرمایا انشکر لی وَلِوَالِدَيْكَ فرمایا میرا بھی شکر ادا کر تے ماں پیاں دا بھی شکر ادا کر یعنی اپنی عبادت تے اپنے شکر دے فوراً بعد رب نے ماں تے باپ دا ذکر کیتا میری تقریر تے اج سبحان اللہ انہیں کہنی ہے جڑا گھر وچ امی نو امی تے ابو نو ابو جی کہہ کے بلاندا ہے اے جی کہنے والے واسطے کہ اللہ نے شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات قرآن مجید دی آیت چ اللہ نے فرمایا اذ اخذنا میثاق بنی اسرائیل فرمایا اسی ایسا رہن دیو جتھے بھی ہیں بس گل میری سن کے جان فرمایا کہ میں بنی اسرائیل کو وعدہ لیا لا تعبدون الا اللہ اللہ تو علاوہ کسی دی عبادت نہ کریو
وبالوالدین احسانا. کل میں جمعۃ المبارک دے خطبے چ ایک واقعہ سنایا بنی اسرائیل دا. میری ملت دے نوجوانوں انہاں دے کول شام نو آ کے بیٹھیا کرو. جڑا ٹائم فیس بک نو یا واٹس ایپ نو دے دیو نا اودے چوں ادھا ٹائم اپنی ماں تے باپ نو دے دیا کرو. یقین کرو انہاں دیاں بیماریاں ختم ہو جاون گیاں تے انہاں دے دکھڑے مک جاون گے. میری ملت دے نوجوانوں حضرت خواجہ اچھا جی لو جی کہندے نے حضرت خواجہ ویس کرنی دی بھی ایک گل سنا دیو. سنا دیا تسی بولے نہیں تے سنا میں دینی سی. ایک باری پھر مشورہ کر لو جنہیں اصلاح سے. چلو میں آخر تے بس بات سنا کے میں اجازت چاہواں. نبی کریم علیہ السلام جدو ہجرت کر کے مدینہ طیبہ آئے نا تے عصر دی نماز پڑھ کے نبی پاک نے مشرق وال چیرانور کیتا تے اپنے سینے تو کپڑا ہٹا کے لمبے لمبے سانس نبی پاک لیندے رہے. ایک دن دو دن تین دن لگاتار اس طرح ہویا نا. تیسرے دن حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی یا رسول اللہ ادھر کیے. میرے آقا نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن. فرمایا ادھر مشرق ہے مشرق سے یمن دا شہر ہے تے یمن دے شہر چک محمد دا دیوانہ واسدہ ہے. اتھے آکے کھلومہ تے منو رحمان دی خوشبو آن لگے. یا فرمایا میں اتھے آکے کھلومہ منو عاشق ونو ٹھنڈیاں ہوا ماں دیاں نے. صحابہ نو خیال آیا پتر اساں قربان کر چھڑے مکہ چھڑ کے اسی آگے تن من دھن اساں وارے. او کڑا جڑا کدے آیا بھی نہیں تے حضور پیار کری جا رہے. عرض کی تھی سونیا کون ہے؟ کون ہے؟ دے والی نے فرمایا صحابہ دیاں راتاں جاگ کے گزر دیاں نے. او دے دن رو دے چے گزر دینے اونٹ چار تیار دی سنت ادائے ہو جائے. عرض کی تھی کملی والے ہور نشانی کی ہے. فرمایا صحابہ جدو لوگ روندے نے وہ حسد آئے جدو لوگ حسد نے وہ روندا آئے. عرض کی تھی سونیا ہور نشانی کی ہے. فرمایا صحابہ دنیا دیاں گلیاں چن جان دا کوئی نہیں. آسمان دیاں گلیاں چ فرشتے گلائیوں دیاں کر دے نہیں. عرض کی تھی کملی والے ہور نشانی کی ہے. فرمایا صحابہ نکے نکے بچیوں نو پتھر مار دے نہیں. عرض کی تھی ایڈا دی فنا جانا اے نہ سمجھے آج نبی نو ساڈا پتہ کوئی نہیں. فرمایا تو کائنات دی کسے نو کرج بھی بہ جاؤ مدینے خبر ہو جاندی ہے. نوجوان ادھر خواجہ ویسے کرنی شام نو اونٹ چار کے گھرے ہوندے نے. آ کے ماں دے قدم دبا کے عرض کردے نے کملی اماں جی اجازت ہوے مدینے نبی وے کھواں. اماں کہندی ہے میں نہ جاویں تو ٹر گیوں میں مر جاواں گی مینوں کون سنبھالے گا. ایسا ماں دا فرما بردار ہے روزی چھپ کر جاندا ہے. ایک دن اونٹ چار کے گھرے آئے. آ کے ماں دے قدم دبا کے روئی جا رہے. اماں نے آکھیا پترا رونا کیوں ہے؟ عرض کی تھی اماں جب مدینے نہ گیا کلیجہ پھٹ جائے گا. آج عشق دا بڑا بڑا تیز ہے. اماں اجازت دے دے نبی وے کھواں. اماں نے پھڑ کے سینے لا لیا. کہنے لگی اماں آگے تینوں بھی دساں گا سارا جگ بناونا والے نے اپنا یار کنہ کو سونا بنایا ہے. نوجوان ماں نے اجازت دی تھی. خواجہ ویسے ٹرن لگئی. اماں کہنے لگی اٹھا پیران دا ویلا دے نہیں آؤ دوڑ دا جاویں دوڑ دا یاویں اٹھا پیران جا واپس سے آ جاویں. خواجہ ویسے کرنی یمن تو دوڑ پہ. ادھر مایا شاہ فرما دیا نے میرے آقا حجرے چو باہر نکل گئے. فرمایا شاہ میں ذرا باہر چلے آؤ میرا ایک مہمان آوے گا وہ آ جاوے انہوں جون نہ دیویں وہ مینوں ویکھنے آ رہا میں بھی انہوں ویکھنا ہوئے. اما عائشہ فرما دیا نبی کریم باہر کے شریف لے گئے. فرما دیا نے ادھر خواجہ ویسے کرنی مدینے دے قریب آ گئے. دوڑ دوڑ کے پیران چ چھالے پہ گئے. اونٹ دی کھلدا لباس پھٹ گیا ہوئے. بڑے ادب دے نال دروازہ کھڑکایا ہوئے. اما عائشہ فرما دیا کون ہے؟ رو کے کہنے لگے اما جی کچھ ہواں تے دساں کون ہے؟ ساری ہستی یار پیچھے مٹا ہویا ہوئے. اما عائشہ فرما دیا میں کتھوں آیا ہے؟ عرض کی تھی اما جی یمن تو نبی دا اویس آیا ہے. ذرا نبی کریم نو بھیجیا جے مدید کرنے آیا ہوئے. آپ فرما دیا میں ہونے والے آؤ تے کملی والے تے گھر کوئی نہیں. خواجہ بحث دیاں چیخاں نکل گئی آؤ. ساری زندگی اڈیکاں کردہ رہے آؤ پتہ نہیں مڑے ہونا کہ نہیں ہونا آؤ. لائی کوئی نہیں. ماں نے اٹھا پیران دا ویلا دیتا واپس بھی جانا ہے. ذرا پردے چی ہو جاؤ نبی تے نہیں ملے میں جاندی واریو بیڑا ہی بے خجاواں جتھے میرا مفی وسدا ہوئے. اما عائشہ فرما دیا میں پردے چی ہو گئی. اندر ہی کبھی کھریاں والا والا آیا اُدے پیران وچ چھالنے والا وچ دوڑے آگے نکیاں نکیاں چیزاں چمڑا نالے روندا ہے. فرما دیا روندا روندا باہر نکلے آؤ دروازے چ جا کے انہیں مڑ کے ویکھے آؤ.
کہنے لگا کملی والے آؤ بڑی دور تیرا دیوانہ وسدائی ملنے آیا سا ٹر چلے آؤ کچھ نہیں منگدا کوئی عرض کر چلے آؤ جدو قیامت دا دیاڑا آیا بے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری گنتی کر لیں اما عائشہ فرما دیا روندا ہی چلا گیا تھوڑی دیر دے بعد میرے آقا حجرے چے آ گئے ایک فرمایا شک ہونے آیا سی عرض کی تھی سونیا کو تیرا عبیس آیا سی میرے آقا نے فرمایا با آنا والے آؤ آپ ٹر گیا ہے خوشبوہ محمد بیڑے ہی چھڑ گیا ہے فرمایا صحابہ جاؤ کوئی میرا ویس ڈھونڈ کے لے آؤ خواجہ ویسے کرنی مدینے دی جو بار نکل گئے اجے شام نہ پئی تے گھر پہنچ گئے نبی نیماؤں نے دروازہ کھلنے دی آواز سنی اماں کہنے لگی بے اویس آ گئے ہیں رو کے ماں دے قدم پھڑ لے اماں کہنے لگی بے رونا کیوں ہے عرض کی دی اماں نبی گھر نہیں ملے ماں کہہ دی بے تھوڑی دیر اڈیک لینا سی عرض کی دی اماں اڈیک کیا نہیں کدرے ماں دبیا دبنایو جاماؤ اماں نے پھڑ کے سینے لا لے آؤ اماں کہنے لگی رونا یہ تو ماں دا ایڈا فرما بردار ہیں چپ کر ماں دعا دیں دیئے بے جب کر کے ماں دی خدمتی کری جاؤ تینوں ماں دیاں دعاوانے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے